خداوند دے وچ تہاڈی سلامتی تے خیریت دا مطلوب میں تہاڈا اپنا رفیق عاجز سلام پیش کردیاں ہویاں عرض گزار ہاں کہ میرے اس یوٹیوب چینل نوں سبسکرائب تے شیئر ضرور کرنا تاں جو آؤن والی ہر ویڈیو جیہڑی ہے اوہ تہاڈے تک بروقت پہنچ سکے۔ تے چند اک دن میرے عزیزو، اساں اک بہت بڑی عید منائی ہے یسوع مسیح دے آسمان تے جان دی۔ تے ہن چونکہ خداوند یسوع مسیح دے آسمان توں واپس آؤن دی اڈیک دے وچ آں۔ ایہہ کلیسیا، یسوع چونکہ لاڑا ہے تے ایہہ ساری کلیسیا جیہڑی ہے اوہدی دلہن ہے۔ تے اس نے اپنی دلہن نوں اپنے نال لے کے تے بدلاں دی گھوڑی تے آؤنا ہے تے بدلاں دی گھوڑی تے واپس جانا اپنی کلیسیا نال لے کے۔ تے میرا خداوند چونکہ کامل انسان تے کامل خدا ہے، تے کامل انسان ہوندیاں ہویاں میں اوہدا تعارف تہاڈے نال کراؤنا چاہواں گا کہ سوہنا گبھرو اکھاں بلور جہیاں، سوہنا گبھرو اکھاں بلور جہیاں، چمک پیندی اے تلے دی تار ورگی۔ سوہنا گبھرو اکھاں بلور جہیاں، چمک پیندی اے تلے دی تار ورگی۔ لاڑا عرش تے جس دا ناں اچا، ناری نہیں کوئی ایس مٹیار ورگی۔ ایہنوں شرف نیں سبھ سہاگناں دے، ایہنوں شرف نیں سبھ سہاگناں دے، نہیں کسے نوں ریس دلدار ورگی۔ سمیں سبھ رفیق بے انت چنگے، پر ریس جگ تے نہیں بہار ورگی۔ خداوند یسوع مسیح نے اپنی کلیسیا نوں اوس وقت لین واسطے آؤنا ہے جدوں، جس طرح کہ میں بہار دا موسم دسیا ہے، اس بہار دے موسم دی طرح اس کلیسیا دے وچ ہر چیز وافر مقدار نال ہوئے گی۔ پھلواری وافر مقدار نال، خوشبو وافر مقدار نال، ہریالی وافر مقدار نال تے میل ملاپ جیہڑا ہے اوہ وافر مقدار نال فیر یسوع دا آؤنا جیہڑا ہے ممکن ہے۔ تے دساں گا بھئی گھوڑی چٹے رنگ دی، گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ لاڑے آؤنا ہو کے اس گھوڑی تے سوار اے۔ کاٹھی تلے دار اے، گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ ووہٹی اے، ایہہ ناری، ایہہ کلیسیا یسوع دی ناری سہاگن ہے۔ ووہٹیے نی کر لے تیاری اوہدے آؤن دی، ووہٹیے نی کر لے تیاری اوہدے آؤن دی، ہو گیا ای ویلا ہن جشن مناؤن دی۔ ووہٹیے نی کر لے تیاری اوہدے آؤن دی، ہو گیا ای ویلا ہن جشن مناؤن دی۔ سجیا بازار ہونا، سجیا بازار ہونا، ہر پاسے ایہہ بہار اے۔ لاڑے آؤنا ہو کے اس گھوڑی تے سوار اے۔ گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ بدلاں دی گھوڑی اتے آؤنا شاہ حضور نے۔ بدلاں دی گھوڑی اتے آؤنا شاہ حضور نے، گھوڑی دیاں جھانجھراں نے پاؤنے بڑے شور نے۔ بدلاں دی گھوڑی اتے آؤنا شاہ حضور نے، گھوڑی دیاں جھانجھراں نے پاؤنے بڑے شور نے، بھنگڑے قدوسیاں نے پاؤنے مارو مار اے۔ لاڑے آؤنا ہو کے اس گھوڑی تے سوار اے، گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ لاڑے سج بن بہنا گھوڑی اتے ودھ کے، لاڑے سج بن بہنا گھوڑی اتے ودھ کے، نال تینوں اپنے بٹھاؤنا اس سد کے۔ لاڑے سج بن بہنا گھوڑی اتے ودھ کے، نال تینوں اپنے بٹھاؤنا اس سد کے۔ گھٹ اس گھوڑی دی نہ ہونی رفتار اے، گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ تے ووہٹیے سہاگنے، اک کر لے وچار نی۔ ووہٹیے سہاگنے، اک کر لے وچار نی، تن من تیرے اتوں دتا ای اس وار نی۔ وعدہ اس کیتا تیرے نال جاندی وار اے۔ گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ لاڑے آؤنا ہو کے اس گھوڑی تے سوار اے۔ تے نال تینوں اپنے محلیں اوہ لے جاوے گا۔ گھوڑی تے بٹھا کے نال تینوں اپنے محلیں اوہ لے جاوے گا۔ کر لے اکٹھا توں سامان مکلاوے دا۔ نال تینوں اپنے محلیں اوہ لے جاوے گا، کر لے اکٹھا توں سامان مکلاوے دا۔ اس ویلے جیہڑا جیہڑا تینوں درکار اے، لاڑے آؤنا ہو کے اس گھوڑی تے سوار اے۔ گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ ایہو جیہا ویلا تینوں فیر نہیں او لبھنا، تیاری دا ویلا۔ ایہو جیہا ویلا تینوں فیر نہیں او لبھنا۔ اس ویلے کوئی اوتھے پج وی نہیں پھبنا۔ ایہو جیہا ویلا تینوں فیر نہیں او لبھنا، اوس ویلے کوئی اوتھے پج وی نہیں پھبھنا۔ مڑ کے رفیق پچھتاوا کس کار اے، گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ لاڑے آؤنا ہو کے اوس گھوڑی تے سوار اے، لاڑے آؤنا ہو کے اوس گھوڑی تے سوار اے۔ گھوڑی چٹے رنگ دی تے کاٹھی تلے دار اے۔ God bless you all. خداوند تہانوں ساریاں نوں بڑی برکت دیوے۔ زندگی رہی تے اگلی نویں ویڈیو دے نال فیر ملاں گے۔